مدینے دے اندر جنہیں بھی منافق سن نا اتوں تے نہ جناب سرکار علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھنا تے وچوں جناب سرکار علیہ الصلوۃ والسلام دی مخالفت کرنی، نمازاں بھی سرکار دے پیچھے پڑھنی تے مخالفت بھی سرکار دی کرنی۔ اج بھی کچھ لوگ ہیں جناب امام دے پیچھے آ کے نماز پڑھتے ہیں تے نکر وچ بیٹھ کے اس امام دے خلاف پراپوگنڈے بنا رہے ہوتے ہیں۔ اس ٹولے دے کچھ ہلے بھی ہر مسجد دے اندر 2-3 موجود نے۔ اللہ پاک سانوں سارے نوں ہدایت عطا فرمائے۔ حضرت جی وقت انہاں نے نا عبداللہ بن ابی دا جنہ ٹولا سی انہاں سارے نے نا نماز سرکار دے پیچھے پڑھنی تے منافقت کرنی۔ بعد جا کے جدوں سرکار علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے کول آنا انہاں نے کہنا نہیں نہیں اسی تے تواڈے نال ہاں، اسی تے تواڈے نال ہاں، اسی انہاں او تے نہیں بس اسی جناب تواڈے نال ہاں۔ جدوں انہاں جناب ادھر ٹر جانا نا اپنے ٹولے دے کول جا کے کہنا اسی انہاں نال مذاق کرنے ہاں، اسی جناب اسی کتھے کلمہ پڑھے ہے، اسی تے بس جناب ایویں جائیدا ہے، منافقت کرنی۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ آیا کہ عرض کیتی سونیا مینوں بڑا دکھ ہے، نمازاں بھی تواڈے پیچھے پڑھن تے بدخوئیاں بھی تواڈیاں کرن، گلاں بھی تواڈے خلاف کرن، پھر آکھن تانوں پتہ کوئی نہیں، تانوں پتہ نہیں لگدا کہ تواڈے پیچھے جناب اسی منافق بھی نمازاں پڑھنے ہاں۔ سرکار کیڑا دل تے حال جاندے نے، سرکار میرا دل کردا تسی انہاں سارے نوں علیحدہ کر دیو، کہ جدوں ہن مسیتے آنا تے انہاں نوں دسو کہ تو ہی منافق ہے، تو ہی منافق ہے، تو ہی منافق، چلو باہر مسیتوں انہاں نوں کڈو۔ سرکار نے فرمایا عمر میرے رب دا جو حکم نہیں آیا، سبحان اللہ، جی بولو سبحان اللہ، میرے رب دا حکم نہیں آیا۔ ادھر حضرت عمر دی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی گفتگو ہو رہی ہے، ادھر رب نے جبریل نوں حکم دے چھڑیا، سبحان اللہ، جی بولو سبحان اللہ۔ ادھر رب العالمین نے فرمایا جبریل عرض کرتے ہیں حکم رب دی بارگاہ دے اندر چلا جا، میرے محبوب نوں جا کے میرا سلام بھی دینا، جا کے میرا پیغام بھی دینا، میرا سلام بھی دینا، میرا پیغام بھی دینا۔ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر جبریل حاضر ہو گئے۔ ادھر حضرت عمر نے عرض کی تھی سونیا میں چاہنا وا تو پلیت بکھرے کر دے، پاک بکھرے کر دے، اے جڑے کہندے نے تینوں پتہ کوئی نہیں، سونے انہاں علیحدہ علیحدہ کر دیو۔ ادھر حضرت عمر دی تے امام الانبیاء دی گفتگو چل رہی ہے، ادھر جبریل آ گئے، جبریل آ کے عرض کی تھی سونے رب سلام دیندا ہے، نالے رب پیغام بھی دے رہا ہے، بولو سبحان اللہ، سونے رب سلام بھی دیندا ہے، نالے رب پیغام بھی دے رہا ہے۔ فرمایا جبریل میرا رب کی فرما رہا ہے؟ جبریل نے عرض کی تھی سونے رب فرماندا ہے ما كان الله ليذر المؤمنين على ما أنتم عليه حتى يميز الخبيث من الطيب۔ سونے رب فرما رہا ہے جے عمر دا دل کردا ہے پاک بکھرے کر دے، پلیت بکھرے کر دے، رب بھی حکم دے رہا ہے حتی یمیز الخبیث من الطیب۔ سونے انہاں نوں پاک بکھرے کر دے، پلیت بکھرے کر دے، سونے پاک بکھرے کر دے، پلیت بکھرے کر دے۔ تو سرکار علیہ الصلوۃ والسلام نے پھر وہ اس حکم تو بعد گن کے کڑیا، فلانیاں تو ہی چل، فلانیاں تو ہی چل، فلانیاں تو ہی چل۔ جنہاں نوں اس وقت سرکار نے مسیتوں کڑیا پتہ چلیا انہاں دی پلیتی اندر شک کوئی نہیں، سبحان اللہ، جی بولو سبحان اللہ۔ جنہاں نوں اس وقت سرکار نے مسیتوں کڑیا انہاں دی پلیتی اندر شک کوئی نہیں، اچھی بولو انہاں دی پلیتی اندر شک کوئی نہیں۔ جنہاں نوں اس وقت مسیتے رکھیا انہاں دے پاک ہونے چ شک کوئی نہیں، انہاں دے پاک ہونے چ شک کوئی نہیں۔ تے اس تو بڑی پاکی دی دلیل کیڑی ہے؟ انہاں نوں مسیتوں بھی کڈیا ہے تے جڑے پاک نے وہ اپنے کول سوائے ہوئے، سبحان اللہ، اچھی بولو سوائے ہوئے نے۔ کی شان صدیق و فاروق دا دساں کیتا اللہ نے نادا اچائے نا، کی شان صدیق و فاروق دا دساں کیتا اللہ نے نا
کسی تھا